جو اصول قرآن نے دسیا ہے نہیں اصول کوئی ایسے اصول ورگا جو اصول قرآن نے دسیا ہے نہیں اصول کوئی ایسے اصول ورگا چند جنہ بھی پاویں حسین ہووے نہیں حبشی دے پیرا دی دھول ورگا لکھا ماوا نے چائے لے پت حاکم پر چایا کسے نہیں پت بطول ورگا او ایک لکھ تے چوی ہزار وچوں نہیں رسول کوئی ساڈے رسول ورگا نہیں رسول کوئی ساڈے رسول ورگا تے روے یار ولے جڑا ہر ویلے روے آقا ولے جڑا ہر ویلے اس خیال دھیان تا کیا کہنا کرے نبی دا ذکر جو ہر ویلے اس پاک زبان تا کیا کہنا بیٹھا ہووے جو بیٹھا ہووے جو سونے دی چوکھٹ تے بیٹھا ہووے جو سونے دی چوکھٹ تے بیٹھا ہووے جو سونے دی چوکھٹ تے بیٹھا ہووے جو صدیق دی چوکھٹ تے بیٹھا ہووے جو عمر دی چوکھٹ تے بیٹھا ہووے جو عثمان دی چوکھٹ تے بیٹھا ہووے جو علی دی چوکھٹ تے بیٹھا ہووے جو زہرا دی چوکھٹ تے بیٹھا ہووے جو حسن دی چوکھٹ تے بیٹھا ہووے جو حسین دی چوکھٹ تے بیٹھا ہووے جو بلال دی چوکھٹ تے بیٹھا ہووے جو حسن دی چوکھٹ تے بیٹھا ہووے جو ہریرا دی چوکھٹ تے بیٹھا ہووے جو انس دی چوکھٹ تے بیٹھا ہووے جو اویس دی چوکھٹ تے بیٹھا ہووے جو داتا لجپال دی چوکھٹ تے بیٹھا ہووے جو پیر غوث دی چوکھٹ تے بیٹھا ہووے جو میراں دی چوکھٹ تے بیٹھا ہووے جو میراں دی چوکھٹ تے بیٹھا ہووے جو مہر علی دی چوکھٹ تے بیٹھا ہووے جو خواجہ دی چوکھٹ تے بیٹھا ہووے جو بابا دی چوکھٹ تے بیٹھا ہووے جو میاں صاحب دے در تے بیٹھا ہووے جو اپنے مرشد دے سامنے او بیٹھا ہووے جو آقا دے ذکر والی محفل دے وچ اس انسان دا کیا کہنا او کعبے دے اوتے